بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا، مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا، مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا۔ زمانے میں کوئی ان جیسا نہیں آیا، نہیں آیا، مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا۔ زمین خوش ہے، زماں خوش ہے، مکین خوش ہے، مکان خوش ہے، ضعیف و ناتواں خوش ہے، یہ بے کس بے امان خوش ہے، ضعیف و ناتواں خوش ہے، یہ بے کس بے امان خوش ہے۔ فضا نغمہ سراغ رحمت للعالمین آیا، مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا۔ بتا کچھ اے حلیمہ سا دیا ان سا کہیں دیکھا، بتا کچھ اے حلیمہ سا دیا ان سا کوئی دیکھا، بہت دیکھے حسین لیکن کوئی آقا سا نہیں دیکھا، بتا کچھ اے حلیمہ سا دیا ان سا کہیں دیکھا، بہت دیکھے حسین لیکن کوئی آقا سا نہیں دیکھا، کہ اتنا مہجبی جیسے، کہ اتنا مہجبی جیسے کوئی بدر مبین آیا، مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا۔ وہ اتنے مرتبے والا، وہ اتنی عظمتوں والا، وہ اتنی منقبت والا، وہ اتنی رفعتوں والا، وہ اتنے مرتبے والا، وہ اتنی عظمتوں والا، وہ اتنی منقبت والا، وہ اتنی رفعتوں والا، کہ ساتوں آسماں کیا سدرہ بھی زیر نگیں آیا، مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا۔ وہ رحمت کا سفینہ ہے، سعادت کا خزینہ ہے، ارے تم پوچھتے ہو کیا مدینہ تو مدینہ ہے۔
وہ رحمت کا سفینہ ہے، سعادت کا خزینہ ہے۔ ارے تم پوچھتے ہو کیا، مدینہ تو مدینہ ہے۔ ارے تم پوچھتے ہو کیا، مدینہ تو مدینہ ہے۔ نظر میری نظر میں شہر پھر ایسا نہیں آیا، مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا۔ مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا۔ زمانے میں کوئی ان جیسا، زمانے میں کوئی ان جیسا نہیں آیا، نہیں آیا۔ مبارک باد اے لوگو کہ ختم المرسلین آیا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، شہنشاہی، ہمہ قسم دی بڑائی اللہ رب العزت دی ذات واسطے ہے۔ درود و سلام امام الاولین والآخرین، امام اعظم، امام دین، رحمت للعالمین، اعلیٰ حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ معزز بھائیوں، بزرگوں، نوجوانوں، پردہ نشین اسلامی روحانی ماؤں بہنوں، اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے کہ اللہ تعالیٰ نے تساں جیسے عظیم لوگاں نو اول وقت مسجد اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ میری دعا ہے اے کائنات دے شاہا، جتنے تیرے بندے تیری بندیاں اول وقت خطبہ جمعہ سن واسطے تیرے گھر مسجد اندر تشریف لے آئے نے، اے کائنات دے شاہ انہاں نو بغیر حساب و کتاب دے اپنی جنت دا داخلہ عطا فرما دے۔ پھر کہہ دیو آمین۔ اج دے خطبہ جمعہ اندر میں تہاڈے سامنے رسول کائنات علیہ السلام دی ایک صفت دا ذکر کرنا ہے۔ اللہ تعالیٰ نے رسول پاک علیہ السلام نو بے شمار صفات عطا فرمائیاں۔ ہر صفت بہت پیاری، انوکھی اور نرالی ہے۔ ہر صفت قابل ذکر اور قابل بیان ہے۔ لیکن میں تہاڈے سامنے رسول پاک علیہ السلام دی صفت دے متعلق جس صفت نو اور جس عنوان نو بیان کرنا چاہنا، اج دے جمعے دا موضوع ہوئے گا فکر مصطفیٰ، سب کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ عربی اندر ہے نا انہوں فکر نو ہرس کیا جاندہ ہے، ہرس مصطفیٰ، فکر مصطفیٰ۔ ہر بندے نو نا کوئی نہ کوئی فکر لگی ہوئی ہے۔ کسے نو پیسے دی فکر ہے، کسے نو دولت دی فکر ہے، کسے نو اپنے بچیاں دے مستقبل دی فکر ہے، کسے نو اچھا مکان بناؤن دی فکر ہے، کسے نو اپنا بینک بیلنس بہتر کرن دی فکر ہے۔ یعنی کہ ہر بندہ کسے نہ کسے فکر نو لے کے تریا پھر دے، تے اپنی اس فکر دے اندر کامیاب ہونے واسطے بندہ دن رات محنت کوشش کر دے۔ اللہ فرماندے نے میں اپنے نبی نے اندر بھی ایک فکر پائی ہے، میرے مصطفیٰ کریم دے دل اندر بھی ایک ہرس ہے۔ او ہرس کی ہے، مصطفیٰ کریم دے دل اندر
نہ کوٹھیاں دی ہرس ہے، نہ بنگلیاں دی ہرس ہے، نہ اچے تو اچے مکان بنان دی ہرس ہے، نہ آقا کریم دے دل اندر اپنے مستقبل دے اندر اپنے مال نو مالی اعتبار نال اپنے آپ نو بہتر کرن دی ہرس اور فکر ہے۔ رسول کائنات علیہ السلام نو نا ایک کی فکر لگی ہے کہ اس دنیا کائنات دا ایک بندہ کلمہ پڑھ لے، مسلمان ہو جائے، اللہ دی جہنم تو آزاد ہو کے مالک دی جنتاں دا وارث تے مہمان بن جائے۔ اے فکر رسول پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے دے کے بھیجے ہے، تے اس فکر دا نا اللہ کریم نے سورہ توبہ دی آیت نمبر 118-28 دے اندر ذکر کیتا ہے۔ آخر تو پہلے والی آیت اللہ کریم نے تیرے میرے محبوب نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی فکر اور حرص دا ذکر کیتا ہے۔ میری دعا ہے اللہ تعالیٰ میں نو صحیح معنی اندر بیان کرن تو بعد سانو سارے انو سنا کے ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے اللہ تا قرآن سماعت فرمائیے۔ او مسلمانوں میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چہرے والے یا واللیل دیا ظلفہ والے یا مازاق دے کاجل والے یا علم نشرہ دے سینے والے یا تانگا دی شان والے یا بدر منیر دے مقام والے یا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما دے یدین پاک والے یا قد نرا تقلب وجہی کا فی السما دی پیشانی والے یا قد نرا تقلب وجہی کا فی السما دی پیشانی والے یا وما ینطق عن الہوا دیا پاک بلیاں والے یا وما ینطق عن الہوا دیا پاک بلیاں والے یا یاسین والقرآن الحکیم دے تاج والے آم۔ فرمایا جی رب جلیل حکم کیے، فرمایا کملی والے سونے محبوبہ اعلان کر دے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ او مسلمانوں میرے رب کریم نے فرمایا، او مسلمانوں رب کریم نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم، رب کریم فرماندے نے اے دنیا اندر بسنے والوں البتہ تحقیق تواڈے کول ایک رسول آیا ہے، تواڈے کول ایک پیغمبر آیا ہے جنہوں میں تواڈے اندروں ہی مبعوث کیتا ہے عزیز علیہ ما عنتم۔ رب کریم فرماندے نے تسی کسے مشکل اندر مبتلا ہو تواڈی مشکل میرے مصطفیٰ کریم نو پریشان کر دیندی ہے، تسی کسے مشکل اندر مبتلا ہو میرے مصطفیٰ تے تواڈی مشکل گرا گزر دی ہے۔ رب کریم فرماندے نے عزیز علیہ ما عنتم، تواڈیاں مشکلاں اندر تواڈا مبتلا ہونا میرے مصطفیٰ کریم تے گرا گزر دائے۔ حریص علیکم، رب کریم فرماندے نے میرا مصطفیٰ تواڈے تے بڑا حریص ہے۔ میرے رب کریم نے فرمایا بالمؤمنین رؤوف الرحیم۔ رب کریم فرماندے نے میں اپنے مصطفیٰ کریم نو مومنہ واسطے بڑا رؤوف بنا کے بھیجے ہیں، مومنہ واسطے بڑا رحیم بنا کے بھیجے ہیں۔ مسلمانوں کملی والے دے دل اندر کیڑی حرص ہے، رب کریم فرماندے نے عزیز علیہ ما عنتم حریص علیکم، میرے مصطفیٰ دے دل اندر تواڈے متعلق بڑی حرص پائی جاندی ہے، میرا مصطفیٰ تواڈے متعلق بڑا حریص ہے۔ کملی والے دے دل اندر حرص
کی ہے اج ہر بندے دے دل اندر کوئی نہ کوئی ہرس موجود ہے ہر بندے دے دل اندر کوئی نہ کوئی فکر موجود ہے اج کسے نو مال دی فکر نہیں اج کوئی بندہ اپنے مستقبل دے متعلق فکر مند ہے اپنے بچیاں دے مستقبل دے متعلق فکر مند ہے مسلمانوں کوئی اپنے بینک بیلنس دے متعلق فکر مند ہے کوئی اپنے اچھے مکان تے کوٹھی دے متعلق فکر مند ہے مسلمانوں لیکن کملی والے نو رب کریم نے کیڑیاں فکرہ دے کے دنیا دے اندر مبعوث کیتا ہے کملی والے دیاں فکرہ کی نے کملی والے نو کیڑی ہرس لگی ہے مسلمانوں رب کریم نے فرمایا حزیز علیہ ما انتم حریص علیکم رب کریم فرماندے نے میرا مصطفیٰ تواڈے متعلق بڑا حریص ہے مصطفیٰ کریم بڑے فکر مند نے مسلمانوں کملی والے دے دل اندر اکری فکر لگی ہے ہر بندہ دنیا دا کلمہ پڑھ کے مسلمان ہو جائے اللہ دی جنت دا مہمان بن جائے اللہ دی جہنم تو آزاد ہو جائے کملی والے اسے فکر نو لے کے کدے مکے دے بازار اندر گئے نے کدے مکے دے چوک اندر گئے نے کدے مکے دے چرستے اندر گئے نے کدے جناب مکے والے سرداراں دے بوئے کھڑکاندے نے کدے کملی والے نے اسے فکر نو پورا کرنے واسطے اسے ہرس نو پورا کرنے واسطے رات دے ٹائم اٹھ کے مکے دے بڑے بڑے سرداراں دے بوئے کھڑکائے نے کملی والے سونے پیغمبر نے اسے فکر نو لے کے کدے طائف دا سفر کیتا ہوں کدے صفا پہاڑی دا سفر کیتا ہوں کدے کملی والے نے لمبے لمبے سفر کیتے اسے فکر نو پورا کرنے واسطے کملی والے نے بڑیاں پریشانیاں بھی اٹھائیں بڑے دکھ بھی اٹھائے اسے فکر دی خاطر مسلمانوں کملی والے نو مزمم بھی کیا گیا نعوذ باللہ اسے فکر دی خاطر کملی والے نو نعوذ باللہ جناب مجنون بھی کیا گیا اسے فکر دی خاطر کملی والے نو دیوانہ بھی کیا گیا اسے فکر دی خاطر کملی والے نو مسلمانوں پتھر بھی مارے گئے اسے فکر دی خاطر مسلمانوں کملی والے دیاں بیٹیاں نو طلاقاں بھی دتیاں گئیاں اسے فکر دی خاطر کملی والے دے جسم مبارک دے اوپر گندیاں اوجریاں بھی سٹیاں گئیاں مسلمانوں کیڑے کیڑے دکھ نو بیان کرام کملی والے سونے پیغمبر نے اس فکر دی خاطر اس ہرس دی خاطر دنیا اندر بڑیاں بڑیاں تکلیفاں اٹھائیاں دنیا اندر بڑیاں بڑیاں مشکتاں اٹھائیاں نے لیکن اس فکر نو کملی والے نے اپنی زندگی دے اندر پروان چڑھایا تے پورا کیتا ہوں آؤ مسلمانوں کملی والے اس فکر نو لے کے بوئے بوئے تے گئے نے لوکاں دا دروازہ کھٹکھٹایا ہوئے کملی والے نے اس فکر دی خاطر ایک ایک بندے نو ٹچ کیتا تے تبلیغ دی دعوت دیتی لوگوں کملی والے نے اسلام تے توحید دی دعوت دیتی آؤ تواڈے سامنے اج دے خطبہ جمعہ اندر میں نقشہ بیان کرنا چاہتا ہوں کملی والے نے اس فکر نو کس طرح جناب پورا کیتا مسلمانوں اے ویکھو نا کملی والے سونے پیغمبر صفا دی پہاڑی تے موجود نے تنے تنہا رب کریم دا ذکر پہ کر دینے اللہ کریم دی عبادت اندر مصروف و مشغول نے رب کریم دا ذکر پہ کر دینے ادھر ابو جہل چلدا چلدا بے ایمان انسان آیا آکے کملی والے نو تنے تنہا دیکھے ابو جہل نے ایک پتھر اٹھایا کملی والے دے جسم مبارک تے پتھر مارے کملی والے دے سر مبارک تے پتھر مارے مسلمانوں کملی والے دا سر مبارک زخمی ہو گیا سر مبارک دے وچوں خون دے چشمے جاری ہو گئے نے مسلمانوں اے جناب کہہ کے لگاندا ہستا ہستا جناب کعبۃ اللہ دے سین اندر چلا گیا کعبۃ اللہ دے اندر ادھر دیگر جناب سردار بھی بیٹھے نے جناب جا کے ابو جہل نے اے جناب جنا کے مکے دے جناب سردارانو بیت اللہ دے اندر جا کے اے سارا واقعہ سنایا میں آج محمد نو عبداللہ دے بیٹے نو زخمی کر کے آیا نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ العیاذ باللہ مسلمانوں بڑا جناب خوش ہو کے مسکرا کے اے جناب واقعہ بیان کر رہا ہے ادھر جناب امیر حمزہ حجر تک کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے او جناب چل دے آئے نے اے سارا واقعہ ایک عورت نے ویکھیا حضرت امیر حمزہ نو سنا دیتا ہوں اے جناب امیر حمزہ تو آڈے جناب جوانی دا کی فائدہ تو آڈے سکڑیل نوجوان ہون دا کی فائدہ تو آڈی جرت دا کی فائدہ تو آڈی بہادری دا کی فائدہ تو آڈے جناب بھتیجے یتیم محمد
محمد نو ابو جہل زخمی کر کے چلا گیا. نعوذ باللہ مسلمانوں یہ جناب عورت نے اس طرح ولولہ انگیز گفتگو کی تھی. امیر حمزہ نو سارا واقعہ بیان کیتا. مسلمانوں امیر حمزہ کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے لیکن اپنے دل اندر بھتیجے محمد دا درد موجود ہے صلی اللہ علیہ وسلم. مسلمانوں امیر حمزہ غصے دے اندر آئے. جناب ابو جہل نو تلاش کرنا شروع کر دیتا ہوں. تلاش کر دیا ابو جہل بیت اللہ دے صحن اندر موجود ہے. جناب امیر حمزہ گئے نے جہاں کے ابو جہل نو کہندے نے ابو جہل تو میرے بھتیجے یتیم محمد نو زخمی کر کے آئے ہیں. تو کی سمجھنا ہے محمد دا دنیا تے کوئی نہیں, محمد دا دنیا تے کوئی والی وارث کوئی نہیں. ابو جہل جی میں تو میرے بھتیجے محمد نو زخمی کر کے آئے ہیں میں بدلے دے اندر اومے تے نو زخمی کراں گا. لہذا جناب تلوار میان چو کڈی ابو جہل دے سر دے اندر تلوار ماری سر نو زخمی کر کے رکھ دیتا. جی میں ابو جہل نے کملی والے نو زخمی کیتا سی اومے ابو جہل نو زخمی کر کے امیر حمزہ نے دوڑا لگا دیتی ہوں. کملی والے دی خدمت اندر حاضر ہوئے نے. کملی والے زخمہ دے اندر مبتلا نے آ کے جناب امیر حمزہ عرض کر دینے مسلمانوں اے جناب امیر حمزہ کون نے؟ کملی والے دے جناب چچا جان نے جناب امیر حمزہ آ کے عرض کر دینے کملی والے سونے محبوبہ آج میرے تے خوش ہو جاؤ, آج میرے تے راضی ہو جاؤ, میں توڑا بدلہ لے کے آ گیا میں. تسی جناب ابو جہل نے توانو زخمی کیتا ہوں میں بدلے دے اندر ابو جہل دا سر زخمی کر کے آ گیا ہوں. اے میرے بھتیجے محمد آج میرے تے خوش ہو جاؤ راضی ہو جاؤ میں توڑا بدلہ لے کے آ گیا ہوں آج میرے تے راضی ہو جاؤ. مسلمانوں کملی والے نے جس وقت سنیا خوشی دا اظہار نہیں کیتا ہوں. کملی والے نے اے نہیں فرمایا اے جناب امیر حمزہ تسا بڑا چنگا کیتا ہے تسی میرا بدلہ لے کے آئے ہو میرا سینہ توڑے تے ٹھنڈا ہو گیا میں توڑے تے راضی ہو گیا ہوں میں توڑے تے مطمئن ہو گیا. نا مسلمانوں کائنات دے مصطفیٰ پیغمبر نے سنیا میرے کملی والے محبوب پیغمبر نے سنیا آقا کریم دی آنکھاں چوں آنسو برس پے. کملی والے سونے پیغمبر نے رونا شروع کر دیتا ہوں. آقا کریم فرماندے نے اے جناب چچا امیر حمزہ میں دنیا تے خون ریزی کرنے واسطے نہیں آیا میں دنیا تے بدلے لینے واسطے نہیں آیا میں دنیا تے اپنے جناب جسم دی خاطر لوکاں دے جسمانوں زخمی کران نہیں آیا. اے چچا امیر حمزہ میں دنیا تے بدلہ لینے واسطے نہیں آیا مینوں تے رب کریم نے دنیا دے اندر رحمت للعالمین بنا کے مبعوث کیتا. وما ارسلناک الا رحمت للعالمین. آؤ مسلمانوں کملی والے فرماندے نے اے میرے چچا امیر حمزہ میں دنیا تے بدلہ لینے واسطے نہیں آیا ہوں. اگر تسی چاندے ہو کہ میں توڑے تے خوش ہو جاواں اگر تسی چاندے ہو میں توڑے تے راضی ہو جاواں اگر چاندے ہو میں توڑے تے مطمئن ہو جاواں اے چچا امیر حمزہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ. تسی کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ گے میں محمد توڑے تے راضی ہو جاواں گا. آسمان تے آسمان والا راضی ہو جائے گا زمین تے محمد راضی ہو جائے گا صلی اللہ علیہ وسلم. امیر حمزہ اگر تسی چاندے ہو میں محمد توڑے تے راضی ہو جاواں پھر کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ رب بھی راضی ہو جائے گا تے رب دا رسول بھی راضی ہو جائے گا. مسلمانوں اے فکر کملی والے سونے پیغمبر دی اے غرض کملی والے سونے پیغمبر دی اے لالچ کملی والے سونے پیغمبر دی اے تمنا کملی والے سونے پیغمبر دی اے آرزو کملی والے سونے پیغمبر دی. جدو کملی والے پیغمبر فرماندے نے اے امیر حمزہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ گے میں محمد توڑے تے راضی ہو جاواں گا. ایک اللہ والے نے انج نقشہ بیان کیتا تے کہندا ہے کائنات دے پیغمبر فرماندے نے اے میرے چچا امیر حمزہ انج تے تو بھاویں سارے کافران مار دے میں نہیں ہو راضی بھاویں مکہ اجاڑ دے انج تے تو بھاویں سارے کافران مار دے میں نہیں ہو راضی بھاویں مکہ اجاڑ دے مینوں جے راضی کرنے تا کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی. او مسلمانوں جڑے ویلے جناب کملی والے سونے پیغمبر نے یہ گلاں ارشاد فرمائیاں جناب
جناب امیر حمزہ دے دل اندر اسلام دی محبت پیدا ہو گئی ہے، اسلام دا پیار پیدا ہو گیا ہے، کملی والے دی محبت، کملی والے تے ایمان لے کے آنا ہوں۔ حضرت امیر حمزہ دے دل اندر محبتہ پیدا ہو گئی نے، امیر حمزہ دیاں اکھاں چوں آنسو برس پے، رو کے تے کی کہندے نے، جے انجیے تو راضی میرے سوہنے آتاریا، کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا، جی انجیے تو راضی میرے سوہنے آتاریا، کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا، آقا پڑھایا کلمہ نارا مومنہ نے ماریا، اللہ والی بولی کلے جیان اٹھار دی۔ آؤ مسلمانوں، کملی والے نے فرمایا اے جناب امیر حمزہ، اگر چاندے ہو میں تہاڈے تے راضی ہو جاواں، اگر چاندے ہو عرش والا خدا تہاڈے تے راضی ہو جائے، کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ۔ حضرت امیر حمزہ دی اکھاں دے وچوں زاروں کی تاراں سو جاری ہو گئے، زبان دے وچوں جملے جاری ہو گئے۔ حضرت امیر حمزہ فرماندے نے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ اشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ مسلمانوں کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے، مصطفیٰ کریم دے دل نو سکون مل گیا، آقا کریم دے دل نو چین مل گیا۔ اے فکرہ لے کے آئے نے میرے تیرے محبوب پیغمبر دنیا تے، انہاں فکرہ دا رب کریم نے قرآن پاک اندر ذکر فرمایا لقد رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آؤ مسلمانوں، عرض کرنا چاہنا میرے امام الانبیاء نو ماننے والوں، حسنین دے نانا جام دا کلمہ پڑھنے والوں، ایک کملی والے سونے پیغمبر فکرہ لے کے آئے نے، ایک کملی والے سونے پیغمبر ہرس لے کے آئے نے۔ آؤ نہیں سمجھے تے میں انج نقشہ بیان کراؤں جناب مسلمانوں، کملی والے نے اس ہرس نو پورا کرنا واسطے فکر مصطفیٰ تینوں میں دسنا چاہنا ہوں۔ اج تیریاں میریاں فکرہ کی نے، کملی والے پیغمبر دیاں فکرہ کی نے۔ آؤ مسلمانوں عرض کرنا چاہنا ہوں میرے امام الانبیاء نو ماننے والوں، صدیق اکبر دے دماد دا کلمہ پڑھنے والوں، فاروق اعظم دے دماد دا کلمہ پڑھنے والوں، عثمان غنی دے سسر دا کلمہ پڑھنے والوں، علی المرتضیٰ دے سسر دا کلمہ پڑھنے والوں، حسنین دے نانا جان دا کلمہ پڑھنے والوں، فاطمہ دے ابا جان دا کلمہ پڑھنے والوں۔ آؤ عرض کرنا چاہنا مسلمانوں، کملی والے دنیا تے کیڑیاں فکرہ لے کے آئے نے۔ ایک مرتبہ کملی والے سونے پیغمبر اپنے گھر دے وچوں نکلے نے، چل دے طائف دے میدان اندر، کملی والے سونے پیغمبر طائف اندر گئے نے۔ جا کے طائف والیاں نو کملی والے سونے پیغمبر نے توحید دی دعوت دیتی۔ کملی والے نے فرمایا قولوا لا الہ الا اللہ۔ کملی والے سونے پیغمبر نے جا کے طائف دے اندر لوکاں نو فرمایا طائف والیو کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ، دنیا اندر کامیاب ہو جاؤ گے، دنیا دیاں عزتاں تواڈے قدماں دے اندر نچھاور کر دتیاں جان گیاں۔ کل قیامت دا دن ہوئے گا، قیامت دیاں ساریاں عزتاں تواڈے قدماں دے اندر نچھاور کر دتیاں جان گیاں۔ طائف والو کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ، چاہیے تے ایسی طائف والے کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤں دے، کملی والے دی نبوت نو تسلیم کر لیں دے، کائنات دے رب دی جناب توحید نو تسلیم کر لیں دے، لیکن جناب کملی والے دے جناب کلمہ نہیں پڑھے آؤ۔ انہاں طائف والیاں نے کملی والے دے پیچھے بندے لگا دیتے، نوجوان لگا دیتے، ہتھاں جناب ہتھاں دے اندر پتھر پکڑے نے، اپنیاں جھولیاں دے اندر پتھر پک پائے نے۔ اے جناب انہاں نے طائف دے گنڈیاں گماشتیاں نو کملی والے دے پیچھے لگا دیتا، ایک کملی والے نو پتھر مار دے جا رہے نے۔ الغرض کملی والے پتھر کھا کھا کے
جناب زخمی ہو گئے کملی والے سونے پیغمبر دے جسم دے وچوں خون دے فوارے جاری ہو گئے کملی والے سونے پیغمبر زخماں دی وجہ کر کے زمین تے گر گا جاندے نے کملی والے سونے پیغمبر بے ہوشی تاری ہو جاندی ہے جناب جس وقت کملی والے نو تھوڑی دیر تو بعد ہوش آئی آسمان تو جبریل امین آ کے رض کر دینے کملی والے سونے پیغمبر جی جی کائنات کملی والے فرمان دینے جی جبریل کی گل لے عرض کر دینے کائنات دے پیغمبر مینوں کائنات دے پروردگار نے بھیجے میرے نال ایک پہاڑاں دا فرشتہ آیا وے اے کملی والے سونے پیغمبر اے پہاڑاں دا فرشتہ میرے نال آیا وے اللہ کریم نے جڑا کچھ طائف والیاں نے تواڈے نال کیتا ہے جڑے جناب تانوں طائف والیاں نے تکلیفاں دتیاں نے جڑیاں مشکلاں دے اندر طائف والیاں نے تانوں مبتلا کیتا ہے زبان چوں جڑے جملے طائف والیاں نے بولے نے کملی والے سونے محبوبہ اے ساریاں گلاں کائنات دے پروردگار نے سن لیاں نے اے سارا ماجرا کائنات دے پروردگار نے دیکھ لیا اے کملی والے سونے پیغمبر اے میرے نال پہاڑاں دا فرشتہ آیا ہے حکم دے وہ پہاڑاں دے فرشتے نو اجازتاں دے دے وہ اے جناب طائف دی جڑی وادی ہے اے دو پتھراں دے درمیان دو پہاڑاں دے درمیان جڑی طائف دی وادی موجود ہے پہاڑاں دے فرشتے نو حکم دے وہ اس جناب دونا پہاڑاں نو آپس اندر ملا دے وے طائف دی وادی نو اے پہاڑاں دا فرشتہ نیست و نابود کر کے رکھ دے وے طائف والیاں نو تباہ و برباد کر کے رکھ دے وے انہاں دا نام و نشان صفحہ ہستی تو مٹا دے وے انہاں دا نام لین والا دنیا تے باقی نہیں رہے گا انہاں دا نام و نشان مسلمانوں دنیا تے باقی نہیں رہے گا جدو کملی والے سونے پیغمبر نے سنیا کملی والے دی اکھاں چوں آنسو برس پے کملی والے سونے پیغمبر فرماندے نے جبریل جی جی کائنات دے پیغمبر آقا کریم فرماندے نے جبریل تینوں تے پتا ہے میں دنیا تے لوکاں دے نام و نشان مٹان واسطے نہیں آیا ہوں میں دنیا تے لوکاں نو صفحہ ہستی تو مٹان واسطے نہیں آیا ہوں میں دنیا تے لوکاں نو نیست و نابود کرن واسطے نہیں آیا ہوں میں دنیا تے جناب لوکاں نو تباہ و برباد کرن واسطے نہیں آیا ہوں میں دنیا تے بدلے لین واسطے نہیں آیا ہوں میں تے چاہنا لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو جان میں تے چاہنا لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو جان اللہ دی جہنم تو آزاد ہو جان اللہ دی جنت دے وارث تے مالک بن جان جبریل میں جناب قطعی طور تے کدے بھی اس پہاڑاں دے فرشتے نو حکم نہیں دواں گا پہاڑاں دے فرشتے نو اجازت نہیں دواں گا بلکہ میں محمد تے اے کہنا وا اگر میرے کہن دی وجہ تو یہ جناب طائف دی وادی والیاں نو تباہ و برباد کیتا جا سکدا ہے اگر میرے کہن دی وجہ تو طائف والیاں نو عذاب اندر مبتلا کیتا جا سکدا ہے اگر میرے کہن دی وجہ تو طائف والیاں نو تباہ و برباد کیتا جا سکدا ہے پھر میں محمد دے کہن دی وجہ تو انہاں نو ہدایت بھی دیتی جا سکدی ہے پھر میں محمد دے کہن دی وجہ تو انہاں نو کلمہ پڑھن دی دعوت جناب کلمہ پڑھن دی توفیق بھی دیتی جا سکدی ہے اگر میرے کہن تے انہاں نو عذاب اندر مبتلا کیتا جا سکدا ہے پھر میں محمد دے کہن تے انہاں نو کلمہ پڑھن دیاں توفیقاں بھی دتیاں جا سکدیاں نے کملی والے سونے پیغمبر نے اتنیاں گلاں ارشاد فرمائیاں آسماناں دے وال اپنا چہرہ مبارک اٹھایا کملی والے دعا کر دے نے دعا کتنی پیاری کیتی آؤ مسلمانوں دل دیاں تختیاں تے منقش کر کے لے جانا کملی والے نے دعا کی دیتی ہے جناب طائف والیاں نے پتھر مارے طائف والیاں نے زخمی کیتا طائف والیاں نے کملی والے نو لہو لوہان کیتا لیکن کملی والے نے کی کیتا ہے کملی والے نے بدلہ نہیں لیا اج اپنے معاشرے دا جناب ماحول بھی دیکھ لئیے اج اپنے معاشرے دی عکاسی بھی کریے مسلمانوں اج ہر پاسے بدلے دا دور آؤ اٹ دا جواب پتھر دنال دیتا جاؤں ہے ایک کوئی گالی دے وے بدلے اندر تو 7 گالیاں دینا ہے کوئی تینو ایک مرتبہ جناب جیل اندر سٹوائے تو 7 نسلہ تک او دی گال اپنے ذہن اندروں نہیں کڑ دا لیکن مسلمانوں کملی والے نو طائف اندر بسن والیاں نے پتھر مارے کملی والے سونے پیغمبر نے کی کیتا جناب آؤ ناؤ کملی والے نے بدلہ نہیں لے آؤ بلکہ آسمانہ دی طرف اپنے جناب چہرے نو بلند کر کے کملی والے فرماندے نے فرمایا اللہ اهد قومی فإنهم لا يعلمون
आओ मुसलमानों कमली वाले फरमाउंदे ने ए कायनात दे शाह तेरे ए जनाब दुनिया दे अंदर ए ताइफ वाले नहीं जानदे मैं मुहम्मद दी शान की है, ए ताइफ वाले नहीं जानदे मैं मुहम्मद दा मुकाम की है, ए ताइफ वाले नहीं जानदे मैं मुहम्मद दियां इज्जतां की ने, ए ताइफ वाले नहीं जानदे मैं मुहम्मद दा मुकाम की है। ए कायनात दे शाह अल्लाहुम्मा हदी कौमी फइन्नहुम ला यालमून, अल्लाह ए नहीं जानदे मैं मुहम्मद दियां शाना की ने, इन्हां नूं कलमा पढ़न दी तौफीक अता कर दे। अल्लाहुम्मा हदी कौमी, अल्लाह ताइफ वालियां नूं हिदायत अता कर दे, ताइफ वालियां नूं कलमा पढ़न दी तौफीक अता फरमा दे। ए जनाब मुसलमानों कमली वाले नूं ताइफ वालियां ने पत्थर मारे, कमली वाले ने दुआ दी, कमली वाले नूं ताइफ वालियां ने पत्थर मारे, जनाब जख्मी कीता, कमली वाले ने बदले दे अंदर बददुआ नहीं दी, बल्कि कमली वाले सोने पैगंबर ने उन्हां दे वास्ते हिदायत दी दुआ की। इस वास्ते ते कहण वाला कहंदा ओ सारी उम्र करा खत्म होनिया नहीं सिफतां सोने मुहम्मद दी शान दियां, सारी उम्र करा खत्म होनिया नहीं सिफतां सोने मुहम्मद दी शान दियां। वज़्ज़ुहा मुखड़ा वल्लैल ज़ुल्फ़ा, वज़्ज़ुहा मुखड़ा वल्लैल ज़ुल्फ़ा, दस दियां आयतां साफ कुरान दियां, लोकी पत्थर मार ओ दुआ देवे, लोकी पत्थर मार ओ दुआ देवे, इते सिफतां ने मदनी सरकार दी, लोकी पत्थर मार ओ दुआ देवे, इते सिफतां ने मदनी सरकार दिया। 39 वाले ओ सारे पढ़ो कलमा तांगा रखो जन्नत नू जान दिया। आओ मुसलमानों अर्ज करना चाहना हूँ ए हिरस लैके आए ने कमली वाले सोने पैगंबर, ए जनाब चाहत लैके आए ने कमली वाले सोने पैगंबर। अगर नहीं समझे मैं इस तरह समझाना चाहना मुसलमानों, हजरत तुफैल दौस कबीले दे सरदार ने, हजरत तुफैल दौसी रदी अल्लाह तआला अन्हु जनाब दौस कबीले चो चलते चलते कमली वाले दी खिदमत अंदर हाजिर होए, कलमा पढ़िया ते मुसलमान हो गए। जिस वक्त मुसलमान होए ने अर्ज करते ने कमली वाले सोने महबूबा जी जनाबे तुफैल की गल है, अर्ज करते ने कमली वाले सोने महबूबा मैनू इजाजत दे देवो ना, मैं अपने कबीले दोस्त अंदर चला जावा, अपने कबीले वालियां नू इस्लाम दी दावत देवा ना, जाके कबीले वालियां नू तौहीद दी दावत देना, तुहाडी नबूवत दी दावत देवा, तुहाडी रिसालत दी दावत देवा। कमली वाले फरमांदे ने जाओ जनाबे तुफैल अपने इलाके अंदर चले जाओ ना, जाके इलाके वालियां नू तौहीद दी दावत देवो, इस्लाम दी दावत देवो, मेरी नबूवत और रिसालत दी दावत देवो ना। आओ मुसलमानों अपने दिल दे कन्नां नू मेरी जुबान दी नोक नाल जोड़ के रखना। अज दे जुमातुल मुबारक दे खुतबे दे अंदर मैं तैनू एक गल दस जावांगा, कमली वाले दे दिल अंदर केड़ी केड़ी हिरस लगी है। अज मेरे मुहल्ले दे अंदर कोई बंदा बेनमाज होवे मैं ओदा बूआ खड़का के नमाज दी दावत नहीं देंदा, अगर मेरे मुहल्ले दे अंदर कोई बंदा जिना करने वाला होवे मैं ओदा दरवाजा खटखटा के ओनू जिना तो मना नहीं करदा, अगर कोई मेरे महल्ले दे अंदर सूद दा कारोबार करने वाला होवे मैं ओदा दरवाजा खटखटा के ओनू सूदी कारोबार तो मना नहीं करदा। अज मेरे महल्ले दे अंदर अगर कोई बंदा शराब दा कारोबार करदा होए, शराब पींदा होए जां बेचदा होए, मुसलमानों असी जनाब मैं ओदा दरवाजा खटखटा के ओनू शराबी कारोबार तो मना नहीं करदा। अगर कोई मेरे महल्ले दे अंदर कोई जनाब जुम्मा खेड़दा है मैं जनाब ओदा दरवाजा खटखटा के ओनू जुम्मे तो मना नहीं करदा। अगर कोई मेरे महल्ले दे अंदर मापियां दा ना फरमान है मैं ओदा दरवाजा खटखटा के जनाब जाके ओनू मापियां दी फरमा बरदारी दी दावत नहीं देंदा। इहदी वजह की है मुसलमानों, अज मुआशरा क्यों बर्बाद हो गया, अज मुआशरा क्यों तबाह हो गया, अज मुआशरा तरह तरह के गुनाहां दी लपेट अंदर क्यों आ गया। इहदी इक्को ही वजह है मुसलमानों, अज मेरे अंदर उम्मत दी फिक्र कोई नहीं, अज मेरे अंदर उम्मत दी तबलीग दी फिक्र कोई नहीं, अज मेरे अंदर हक बात कहन दियां फिक्रा कोई नहीं। मैं कहना कोई जिथे लगा है सही लगा है, मैं कहना वा कोई जिथे लगा है सही लगा है। मुसलमानों ये जुमला बड़ा कभी जुमला है, ये जुमला बड़ा गलत जुमला है। अगर कोई जिथे लगा है सही लगा ना हुंदा कमली वाले नू कदे मारा ना पिंदियां, अगर कोई जिथे लगा है सही लगा हुंदा कदे भी कमली वाले दे जिस्म मुबारक ते ओजरियां ना सिटिया जांदियां। अगर कोई जिथे लगा सही लगा है ये गल दुरुस्त सच्ची हुंदी फिर कमली वाले नू कदे
دے طائف تے میدان اندر پتھر کھان دیاں ضرورتاں پیش نہ ہوندیاں اگر کوئی جتھے لگا صحیح لگا اے بات درست ہوندی کدے بھی کملی والے رات دے ٹائم بوئے بوئے تے جا کے لوکاں نو اسلام دی دعوت نہ دیندے لوکاں نو توحید دی دعوت نہ دیندے مسلمانوں کوئی جتھے لگا صحیح نہیں لگا بلکہ صحیح ہوئی ہے جڑا صحیح کام تے لگا ہے جڑا غلط کام تے لگا ہے انہوں کدے صحیح نہ کیا کر جڑا توحید تے وے او کوئی صحیح وے جڑا جناب شرک تے لگا ہے او صحیح نہیں لگا جڑا سنت تے لگا ہے او صحیح لگا ہے جڑا بدعت تے لگا ہے او صحیح نہیں لگا جڑا ماپیاں دی نافرمانی تے لگا ہے او صحیح نہیں لگا جڑا ماپیاں دی فرما برداری تے لگا ہے او صحیح لگا جڑا صحیح انہوں صحیح کہنا چاہیے جڑا غلط ہے انہوں غلط کہنا چاہیے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو آؤ مسلمانوں عرض کرنا چاہنا کوئی جتھے لگا صحیح نہیں لگا بلکہ وہی صحیح ہے جڑا صحیح کام تے چنگے کاماں تے لگا حضرت طفیل عرض کر دینے کملی والے سونے محبوبہ میں نو اجازت ہوئے میں اپنے قبیلے دی اندر جاؤں جا کے قبیلے والے آنو اسلام دی دعوت دیواں کملی والے فرمان دینے جاؤ جناب طفیل اللہ توڑا حامی و ناصر ہوئے جا کے تبلیغ کرو نا لوکانو اسلام تے توحید دی دعوت دیو نا حضرت طفیل چلے نے چل دے اپنے قبیلے دوس اندر گئے نے جا کے دوس قبیلے نو جناب اسلام دیاں دعوتہ دیتیاں توحید دیاں دعوتہ دیتیاں کئی بندے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے لیکن اکثر بندیاں نے کلمہ نہیں پڑھے حضرت طفیل نو گالیاں بکنیاں شروع کر دیتیاں مندہ بولنا شروع کر دیتا حضرت طفیل نو گالاں بکنیاں شروع کر دیتیاں مسلمانوں ایتے دنیا دا رواج ہے جڑا سچ بولے انہوں گالاں ہی پہندیاں نے جڑا سچ بولے انہوں لوگ مندہ کہندے نے جڑا سچ بولے لوگ انہوں اچھا نہیں سمجھ دے جڑا آکھے او بھی ٹھیک ہے او دا چرچا گلیاں دے اندر او دا چرچا بداراں دے اندر او دا چرچا چوکاں دے اندر او دا چرچا چرستیاں دے اندر او دا چرچا کراں دے اندر او دا چرچا مسجداں دے اندر جڑا آکھے او ٹھیک ہے او غلط ہے جڑا سچی گل کرے انہوں لوگ پیڑا تے مندہ کہندے نے حضرت طفیل نے جدوں جا کے توحید دا پیغام دیتا کملی والے سونے پیغمبر دا اسلام لوکاں دے سامنے بیان کیتا کئی بندیاں نے کلمہ پڑھے آتے مسلمان ہو گئے لیکن اکثر بندیاں نے حضرت طفیل نو گالیاں بکنیاں شروع کر دیتیاں ویکھیاں تو وڈا توحید پرست ویکھیاں وڈا توحید والا کل بتاں دی پوجا کرن والا کل بتاں دے سامنے جھکن والا کل بتاں دے کولوں مرادہ ونگ پوریاں کران والا کل بتاں دے نام دیاں نظراں تے نیازاں دین والا اج سانو بتاں دی عبادت تو منع کرنا گیا اج کہندا کہ بت کچھ نہیں کر دے اج کہندا کہ لات کچھ نہیں کر دے اج کہندا منات کچھ نہیں کردا اج کہندا حبل کچھ نہیں کردا اج کہندا جناب یہو کچھ نہیں کردا اج کہندا یہو کچھ نہیں کردا اج کہندا نصر کچھ نہیں کردا اج کہنا میں یہ پتھر دے بنائے بت کچھ نہیں کر دے کل تک نہ بتاں دیاں پوجا کردا رہیا ہے اج نہ بتاں تو روکنا گیا ہے طرح طرح دیاں گلاں کیتیاں حضرت طفیل دل برداشتہ ہو گئے پریشان ہو گئے نے اس کملی والے پریشان جس وقت ہوئے نے دنیا دے اندر حضرت طفیل پریشان ہوئے نے دل برداشتہ ہوئے نے دل برداشتہ ہو کے حضرت طفیل نے اپنی سواری تے سامان لدیا چل دے کملی والے سونے پیغمبر دی خدمت اندر حاضر ہوئے نے آکے رض کر دینے کملی والے سونے محبوبہ میں اپنے قبیلے دے اندر گیا ہوا لاکے تو کانو توحید دی دعوت دیتی کئی بندے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے لیکن اکثر بندیاں نے تہاڈی نبوت نو جھٹلا دیتا تہاڈی رسالت نو جھٹلا دیتا اکثر بندیاں نے مینوں گانا بھی کڈیاں مینوں مندہ بھی بولیا مینوں برا بھلا بھی آکھیا کملی والے سونے محبوبہ کملی والے فرماندے نے اے طفیل حکم کر میرے کولے کس طرح آنا ہویا مینوں کی کہنا چاہنا اے طفیل کی کہنا چاہنا حضرت طفیل عرض کر دینے کملی والے سونے محبوبہ میں چاہنا وا جنہاں نے مینوں گالیاں دتیاں نے جنہاں نے مینوں مندہ بولیا میں چاہنا انہاں دے خلاف بد دعاواں کر دیو نا او تباہ و برباد ہو جاون جنہاں نے میرے خلاف گلاں کیتیاں نے میں کہنا انہاں دے خلاف بد دعاواں کر دے وہ دنیا تے جناب عبرت دا نشان بن جاون صفحہ ہستی تو مٹا دیتے جاون حضرت طفیل گلاں کر رہے نے کملی والے سونے پیغمبر دیاں اکھاں دے وچوں زاروں کی دارا سجاری نے کملی والے سونے پیغمبر فرماندے نے طفیل تو ماڑیاں جیاں گلاں سن کے دل برداشتہ ہو گئے ہیں تو ماڑیاں جیاں گلاں سن کے دل چھڑ گیا ہے ویکھنا میں محمد نو کتنے دکھ دیتے گئے
گئے نے میں محمد نو کیڑیاں تکلیفاں دتیاں گئیاں نے میں محمد دیاں بیٹیاں نو طلاقاں دے دتیاں گئیاں میں محمد دے جسم تے اوجریاں سٹیاں گئیاں میں محمد نو پتھر مارے گئے میں محمد نو جناب مکے دے وچوں کڈ دتا گیا اے جناب طفیل میں محمد نو اس دین دی خاطر کتنیاں تکلیفاں دتیاں گئیاں نے لیکن میں بد دعا نہیں کیتی تو لوکاں دیاں ماڑیاں جیاں گلاں سن کے اج بد دعا کران واسطے آ گیا حضرت کائنات دے محبوب پیغمبر نے انج کر کے اپنے ہاتھ آسمان دی طرف بلند کیتے نے مسلمانوں صحابہ کرام بیان کردے نے ساڈے دل اندر ایک منٹ واسطے خیال آیا اسی یہ گلاں سوچ دے پیسا کملی والے بد دعا کرن گے تو اس قبیل والے تباہ و برباد ہو رکے رہ جان گے کملی والے بد دعا کرن گے تو اس قبیلے تے اللہ دا عذاب آ جائے گا کملی والے سونے پیغمبر نے آسمان والا اپنے ہتھاں نو بلند کر کے کملی والے نے فرمایا ایک کائنات دیا شاہا دوست قبیلے نو ہدایت عطا فرما دے دوست قبیلے نو کلمہ پڑھن دی توفیق عطا کر دے دوست قبیلے نو کلمہ پڑھن دی توفیق عطا کر دے میں قربان جاواں ایک رس لے کے آئے نے کائنات دے آخری پیغمبر اے لالچ لے کے آئے نے کائنات دے آخری پیغمبر ایسے ہرس نو کملی والے دی رب کریم نے قرآن پاک دا حصہ بنایا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اے ہرس لے کے آئے نے سونے پیغمبر اے لالچ لے کے آئے نے اے فکر ہے میرے مصطفیٰ کریم دی حضرت دوست کو حضرت طفیل عرض کر دینے کملی والے بد دعا کرو میرے قبیلے والے نیست و نابود ہو جان تے کملی والے نے ہاتھ اٹھائے نے بد دعا نہیں کی تھی کملی والے نے دعا کی تھی تے ہدایت دی دعا فرمائی دعا کرو اللہ پاک دین دے معاملے اندر سانو مشکلاں مصیبتاں تنگیاں برداشت کر کے بدلہ لین دی نہیں بد دعاواں دین دی نہیں بلکہ دعاواں دین دی توفیق عطا فرمائے اللہ پاک سانو بڑھ چڑھ کے دین دا کم کرن دی توفیق عطا فرمائے پیارے بھائیو کملی والے سونے پیغمبر نو نا امت دیاں فکراں لگیاں نے لوکاں دی فکر لگی ہے کہ ایک ایک بندہ اللہ دی جہنم تو آزاد ہو کے مالک دی جنت دا وارث بن جائے اے ویکھو نا کملی والے نو کیسی فکر لگی ہے میں ایک ہی گل انشاءاللہ بیان کرنی ہے کیونکہ میں اپنے موضوع تے گفتگو کرن دا عادی ہاں اے ویکھو نا میں تہاڈے سامنے نقشہ بیان کراؤں کملی والے نے کنج جناب اپنیاں فکراں واسطے بوئے بوئے تے جا کے لوکاں نو اسلام دی دعوت دیتی ہے آؤ مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والوں صدیق اکبر دے داماد دا کلمہ پڑھنے والوں فاروق اعظم دے داماد دا کلمہ پڑھنے والوں حضرت عثمان غنی دے سسر دا کلمہ پڑھنے والوں حسنین دے نانا جام دا کلمہ پڑھنے والوں آؤ کملی والے سونے محبوب پیغمبر نے کن جناب اپنی ہرس تے لالچ نو پورا کیتا ہوں ایک یہودیاں دا چھوٹا جہا بچہ مسلمانوں میں گلہ ذرا نچوڑ تے اختتام دی طرف لے کے جانا چاہنا ہوں کملی والے سونے پیغمبر دی خدمت اندر آکے ایک چھوٹا جہا بچہ کملی والے دی خدمت اندر آکے بیندہ ہے اے کون ہے اے صدیق اکبر دا بیٹا نہیں اے فاروق اعظم دا بیٹا نہیں اے عثمان غنی دا بیٹا نہیں علی المرتضیٰ دا بیٹا نہیں حسن و حسین دا بیٹا نہیں کسے مسلمان دا بیٹا نہیں بلکہ ایک یہودی دا بیٹا ہوں کملی والے دی خدمت اندر آکے بیندہ ہے مسجد نبی اندر کملی والے دی خدمتاں کر دے کملی والے واسطے پانی دا انتظام کر دے کملی والے دیاں جتیاں سدیاں کر دے کملی والے دنال محبت تے پیار کر دے واہ کملی والے سونے محبوبہ تیری عزت تو قربان جاواں تیری شان تو قربان جاواں اپنے تے اپنے بگانے بھی تیری آہستہ کر دینے کملی والے سونے محبوبہ مسلمانہ دے بچیاں نے تے تواڈے نال محبت کرنی ہی کرنی ہے ایک کملی والے سونے محبوبہ تواڈے نال تے کافراں دے بچے بھی محبت کر دینے تواڈے نال تے یہودیاں دے بچے بھی محبت کر دینے تواڈے نال عیسائیاں دے بچے بھی محبت کر دینے میں قربان جاواں اے یہودیاں دا بچہ ہوں اے چھوٹا جہا یہودی دا بچہ ہوں کملی والے دی خدمت اندر آ کے بیٹھ جاوندا ہے چند دن گزرے نے کملی والے نو ایسے جناب یہودیاں دا بچہ نظر نہیں آ رہا دو چار درد گزرے کملی والے فرماندے نے میرے صحابہ او چھوٹا جہا یہودیاں دا بچہ جڑا ساڈی خدمت اندر آ کے بیان کر داؤں
اج سانو نظر نہیں آ رہا او دا پتہ کرو نا کی معاملہ بن گیا صحابہ کرام عرض کر دینے اے کملی والے سونے محبوبہ او جڑا یہودیاں دا بچہ ہے او تے صاحب فراش ہو چکے آوے او تے جناب زندگی موت دی کشمکش اندر مبتلا آوے کائنات دے سونے پیغمبر او جڑا یہودیاں دا بچہ ہے او تے شدید بیمار ہو چکے ہے کملی والے نے سنیا آقا کریم بے چین ہو جاندے نے کملی والے فرماندے نے میرے صحابہ جلدی کرو آؤ چلیے اس یہودی بچے دی تیمارداری کر کے آئیے آؤ چلو نا اس بچے دی تیمارداری کر کے آئیے اے ہاتھ بن کے تیرے سامنے عرض کرنا چاہنا آج مسلمان بیمار ہوئے اسی او دی تیمارداری نہیں کر دے آج کوئی مسلمان بیمار ہوئے او دے اسی پوچھن واسطے او دے کار اندر نہیں جاؤں دے لیکن کملی والے دی سیرت کیوے کملی والے دا کردار کیوے اسی مسلمانہ دی خبر گیری نہیں رکھ دے کملی والے نے یہودیاں دیاں بھی خبرہ رکھیاں نے کملی والے سونے پیغمبر نے یہودیاں دے بچیاں دیاں بھی خبرہ رکھیاں نے کملی والے فرماندے نے میرے صحابہ جلدی کرو نا آؤ چلیے اس یہودی دے گھر چلیے بچے دا پتہ کر کے آئیے مسلمانوں کملی والے سونے پیغمبر نال جان میرے مصطفیٰ دے صحابہ جا رہے نے چل دے کملی والے یہودی دے گھر اندر پہنچے ویکھیا کیے وہ چھوٹا جہا معصوم یہودی بچہ اس طرح بستر تے لیٹیا ہویا زندگی موت دی کشمکش اندر ہے آخری سانپ پہ چل دینے مسلمانوں کملی والے سونے محبوب نے جس وقت جا کے ویکھیا کملی والے سونے پیغمبر اس بچے دے قریب جا کے بہ گئے اس بچے دا باپ بھی قریب بیٹھا ہے ذرا تصورات دی دنیا اندر جاؤ جدوں ایک باپ دے سامنے بیٹا زندگی موت دی کشمکش اندر ہوئے باپ دے سر تے کی گزر دیئے جدوں باپ دے سامنے بیٹا زندگی موت دی کشمکش اندر ہوئے بیٹا دنیا تو جا رہا ہوئے مسلمانوں اس وقت ماپیاں دے سر تے کی گزر دیئے ہے جناب یہودی بچہ زندگی موت دی کشمکش اندر ہے ادا باپ بھی جناب بیٹھا مسلمانوں میرے مصطفیٰ کریم نو ماننے والوں کملی والے نے حال حوال پوچھیا کملی والے نے ویکھیا لگدا کہ بچے دی روح پرواز کر جائے گی کملی والے نے اس موقع نو غنیمت جانیا تے کملی والے فرماندے نے اے میرے پیارے بیٹے اے بیٹے قل لا الہ الا اللہ اے پیارے بیٹے کلمہ پڑھتے مسلمان ہو جاؤ کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ ایک کملی والے دی پیاری آواز مٹھی تے سونی آواز کملی والے پیغمبر دے پیارے جملے اس یہودی بچے دے کان اندر پہنچے نے یہودی بچے نے اپنیاں نگاہوں اپنے باپ دے چہرے تے پائیوں گویا کہ اے یہودی بچہ نظرہ دے اندر اپنے باپ دے کونوں کلمہ پڑھن دیا اجازتہ طلبیاں کر داوے ہتھے میں ایک گل کرنا چاہنا مسلمانوں ہے تے یہودی بچہ کلمہ پڑھ کے ہجے تک مسلمان نہیں ہویا لیکن یہودی اتنا اپنا ماپیاں دا فرمان ہے انہیں فرما بردار ہے یہ یہودی بچہ اتنا اپنا ماپیاں دا فرما بردار ہے انہیں اپنے والد تو بغیر والد دی اجازت تو بغیر کلمہ پڑھنا بھی پسند نہیں کیتا انہیں جناب اپنے باپ دے کولوں اجازتہ منگیاں نے اے یہودی بچہ یہودی ہو کے اپنے ماپیاں دا اتنا فرما بردار ہے اج مسلمان ہو کے اپنے ماپیاں دیا نا فرمانیاں کیوں کر دے اپنے ماپیاں نو تھکے کیوں دین دے اپنے ماپیاں نو مندہ کیوں بول دے اگر ماپے اپنے بچے دے متعلق کوئی فیصلہ کر دے بچہ کہندے ابو جی تسی کون ہوندے ہو میری زندگی دے اندر انٹرفیئر کرنے والے تسی کون ہوندے ہو میری زندگی دا فیصلہ کرنے والے لیکن مسلمانوں اے یہودی بچہ انہیں جناب کلمہ پڑھن تو پہلا کملی والے سونے پیغمبر دے روح جناب اپنے والد دے چہرے تے نظرہ پائیاں گویا کہ بچہ اجازت پہ مانگ دے اے ابا جان حکم ہووے اجازت ہووے میں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں اے جناب باپ نے بھی سمجھ لیا باپ بھی سمجھ گیا باپ سمجھ کے کہندا ہے اتے ابل قاسم اے میرے بیٹے اج میریاں نہیں منیاں جان گیا اے میرے بیٹے اج جڑی ہستی ساڈے دروازے تے چل کے آئی ہے اج جڑی ہستی ساڈے گھر اندر تشریف فرمائے اج میریاں نہیں منیاں جان گیا اج میریاں گلاں نہیں چلن گیا اتے ابل قاسم اج میریاں نہیں چلن گیا اج قاسم دے بیٹے قاسم دے باپ محمد دا کہنا من کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ اتے ابل قاسم دی فرما برداری کر قاسم دے ابو جان محمد رسول اللہ دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ مسلمانوں اس یہودی بچے نے اپنے والد دی طرفوں اجازتہ پائیاں کلمہ پڑھیا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک
شریک لہ اشہد ان محمدن عبدہ ورسولہ. کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے. ادھروں کلمے دے جملے مکمل ہوئے نے اس جناب آسمان تو رب کریم دی طرفوں پیغام آ گیا کل نفس ذائقۃ الموت. یہ جناب اس بچے دی روح پرواد ہو گئی. بچے دے جسم چو روح جدا ہوئی. کملی والے نے انج کر کے اس چھوٹے جے بچے دا سر اپنے جناب گود مبارک اندر رکھیا. کملی والے دیاں اکھاں چوں آنسو آ گئے. رو کے کملی والے فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار. ساریاں تعریفاں کائنات دے پروردگار واسطے نے جس پروردگار نے محمد دی تبلیغ نال ایک بچے نو جہنم تو آزاد کر دیتا ہے. الحمدللہ الذی انقذہ من النار. ساریاں تعریفاں اس رب دیاں نے جس رب نے محمد رسول اللہ دی تعلیم تے تبلیغ دی برکت نال انقذہ من النار اس بچے نو جہنم تو آزاد کر کے جنت دا داخلہ عطا کر دیتا ہے. مسلمانوں اے فکرہ نے آخری گلاں کر کے بات نو اپنی نو ختم کراں. اے تے فکر ہے نا اونا لوگاں دی جنہاں نے کلمہ نہیں پڑھیا تے مسلمان نہیں ہوئے, اور جنہاں نے کلمہ بھی پڑھ لیا مسلمان بھی ہو گئے نے. اونا دیاں بھی فکرہ کملی والے سونے پیغمبر نو لگیاں نے. دنیا اندر بھی فکرہ لگیاں نے. قیامت والے دن بھی فکرہ لگیاں ہون گیاں. میں حدیث سے مبارکہ اندر پڑھے آؤ مسلمانوں میرے امام الانبیاء نو ماننے والو کل قیامت تا دن ہوئے گا. اے جناب رب کریم دی بارگاہ لگی ہوئے گی. رب کریم دے سامنے میدان معاشر لگیا ہوئے گا. آدم علیہ السلام تو لے کے آخری آن والے بندے تک پوری دنیا دے لوگ جمع ہون گے. ہر بندہ ایک کوئی جملہ بول رہا ہوئے گا. ہر بندے دا ایک کوئی نعرہ رب نفسی. جناب آدم کہہ رہے نے رب نفسی. جناب نوح کہہ رہے نے رب نفسی. جناب زکریا کہہ رہے نے رب نفسی. جناب یحییٰ کہہ رہے نے رب نفسی. جناب شمویل کہہ رہے نے رب نفسی. جناب یعقوب کہہ رہے نے رب نفسی. جناب یوسف کہہ رہے نے رب نفسی. جناب موسیٰ کہہ رہے نے رب نفسی. جناب عیسیٰ کہہ رہے نے رب نفسی. جناب صدیق کہہ رہے نے رب نفسی. جناب فاروق کہہ رہے نے رب نفسی. جناب عثمان کہہ رہے نے رب نفسی. جناب علی کہہ رہے نے رب نفسی. ہر بندہ کہہ رہے ہیں رب نفسی رب نفسی. میرا جناب رب نفسی دا معنی کی ہے اللہ میری جان نو بچا لا. اللہ میری جان نو بچا لا. ساری دنیا جہنم چ جاندی ہے تے چلی جائے. رب نفسی اللہ میں نو جہنم تو بچا لے. پوری دنیا دے لوگ رب نفسی دیاں صداواں بلند کر رہے ہون گے. لیکن مسلمانوں ایک ہستی قیامت والے دن بھی ایسی ہوئے گی جڑی کہہ رہی ہوئے گی رب امتی رب امتی رب امتی. اللہ میری قوم نو بچا لے. اللہ میری امت نو بچا لے. اللہ میری امت نو جہنم تو آزاد کر دے. مسلمانوں ایک ہستی ایسی ہوئے گی جڑی قیامت والے دن بھی اپنی امت دیاں فکرہ لے کے کھڑی ہوئے گی. اپنی امت تا درد لے کے کھڑی ہوئے گی. اپنی امت دی ہرس لے کے کھڑی ہوئے گی. نہ بچیاں دی فکر ہوئے گی, نہ اپنی فکر ہوئے گی, نہ بیوی دی فکر ہوئے گی, نہ بیٹیاں دی فکر ہوئے گی, بلکہ پوری امت دی فکر اس ہستی نو لگی ہوئے گی. اس ہستی دا نام کی ہے, اس ہستی دا نام نامی کی ہے, اس ہستی دا اسم گرامی کی ہے. لوگ انہوں محمد رسول اللہ کہا جاندہ ہے. مسلمانوں صلی اللہ علیہ وسلم ایک کملی والے سونے پیغمبر نے اے تیرے میرے ہادی نے, اے تیرے میرے رہنما نے, اے تیرے میرے مقتدا نے, اے تیرے میرے پیشوا نے, اے عبداللہ دے چن نے, اے دکھیاں دے سجن نے, اے نبیاں دے سردار نے, اے تیرے میرے دل دی بہار نے. کملی والے سونے محبوب پیغمبر عبداللہ دے چن آمینہ دے در یتیم قیامت تا دن ہوئے گا. میدان معاشر لگی ہوئے گی. کملی والے اتھے بھی فرما رہے ہون گے ربی امتی ربی امتی ربی امتی. اللہ میری امت نو بچا لے. اللہ میری امت نو بچا لے. آخری گلہ اکتفا کرنا میں کملی مسلمانوں کملی والے دنیا دے اندر بھی تیریاں فکرہ کر دینے. قیامت والے دن بھی تیریاں فکرہ کرنگے. لیکن مسلمانہ میں تے تو اسی اپنے گریبان اندر جا کے ویکھیے اسی کملی والے دیاں کتنیاں فکرہ کرنے ہو. اسی کملی والے دی کتنی شریعت عمل کرنے ہو, کتنی احادیث عمل کرنے ہو. اپنی شادی ویکھیے تیری میری شادی کملی والے دی شریعت دے مطابق نہیں. مسلمانوں میں تنقید نہیں کردا, ہاتھ بن کے عرض کرنا وا ایک گھنٹے تو کملی والے دی ہرس پہ سن دے ہو. لیکن اے گلاں بھی اپنے دل و دماغ اندر بٹھا کے لے جانا. میں
میں چاہنا وا تیرے میرے دل اندر سچے کملی والے دی محبت بھی پیدا ہو جائے. اسی کملی والے ساڈے نال اتنا پیار کردے نے لیکن ساڈیاں شادیاں کملی والے دی شریعت دے مطابق نہیں, ساڈا مرنا کملی والے دی شریعت دے مطابق نہیں, ساڈیاں نمازاں کملی والے دی شریعت دے مطابق نہیں, ساڈا روزہ کملی والے دی شریعت دے مطابق نہیں, ساڈا چہرہ ساڈا لباس ساڈی وضاقتاں ساڈا اٹھنا بیٹھنا ساڈا دن رات کملی والے دے مطابق نہیں. مسلمانوں ہاتھ بن کے عرض کرنا وا جتنیاں فکرہ کملی والے ساڈیاں کر دینے, کاش اتنی فکر اسی کملی والے دی شریعت دی کریے رب ساڈے تے جنت واجب کر دے وے. جنیاں فکرہ اسی کرنے ہیں نا کملی والے نے ساڑیاں کیتیاں نے, انیاں فکرہ کاش اسی کملی والے دے دین دیاں کر لئیے نا, کملی والے دی شریعت دی کر لئیے. اللہ دی قسمیں اسی دنیا تے جیوندے جاگ دے رب دے ولی بن جائیے. لیکن سونے پیغمبر دنیا اندر بھی تیری میری فکر لے کے روندے رہے نے تے قیامت والے دن بھی نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا میں رب دے سامنے سجدہ کرانگا, اتنا لمبا سجدہ کرانگا, اتنا لمبا سجدہ کرانگا, پھر اللہ پاک دی ذات نو میں محمد تے رحم آئے گا. رب کریم فرمان گے یا محمد صلی اللہ علیہ وسلم ارفع رأسک, میرے محبوب اپنا سر مبارک اٹھاؤ, سل منگو تو تانوں عطا کیتا جائے گا. اشفا کملی والے سونے محبوبہ سفارش کرو تو شفا تہاڈی سفارش نو قبول کیتا جائے گا. کملی والے فرماندے نے میں اپنا سر مبارک اٹھاواں گا رب دے سامنے, جڑے جڑے بندے دے متعلق سفارش کردا جاواں گا رب میری سفارش مان کے انہوں جہنم تو آزاد کر کے جنت دا مہمان بنانا چلا جائے گا. رب نے کرم دی چھا کرنی ہے, رب نے کرم دی چھا کرنی ہے, جس دم رب نے کرم دی چھا کرنی ہے, جس دم سوہنے نے کرنی ہے, رب نے کرم دی چھا کرنی ہے. سجدے وچوں سر چک لے سوہنا, سجدے وچوں سر چک لے سوہنا, اساں کوئی تیتھوں نہ کرنی ہے. کہہ دو سبحان اللہ. سجدے وچوں سر چک لے سوہنا, اساں کوئی تیتھوں نہ کرنی ہے, جس دم سوہنے ہاں کرنی ہے, رب نے کرم دی چھا کرنی ہے. تے کملی والے کی فرمان گے امت میری نو بخش دے مولا, اگلی گل میں تا کرنی ہے. کہہ دو سبحان اللہ. نبی پاک کی فرمان گے امت میری نو بخش دے مولا, تاڑے متعلق میرے متعلق انشاءاللہ کملی والے فرمان گے امت میری نو بخش دے مولا, اگلی گل میں تا کرنی ہے, رب نے کرم دی چھا کرنی ہے, رب نے کرم دی چھا کرنی ہے. اللہ دے کولوں دعا ہے اللہ رب العزت سانو سنا کے جو کچھ سنایا نا انہیں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. آخر دعوانا الحمدللہ.